سانوں بھی لوگ 11ویں دینے ہیں جی کوڑلے شریف بھی بھیجنے 11ویں اسی ہوں خالی جمع 11ویں کرنے واسطے تے نہیں ہاں یا مجلس 11ویں نہیں لا کے دی جی غوث پاک نہیں تعریف کر چھوڑی جی قوالی ہو گئی ہیں جی تے پھر بہ کے جناب پیسے جتنے لکھاں روپے ہوئے اپنے کھادا پیتا کوئی لنگر چلا کے دا کوئی کام چلا کے دا تے اے غوث پاک دی خدمت نہیں غوث پاک دی خدمت نہیں غوث پاک دی خدمت وے کہ سارا مشن ساری زندگی جڑی انہاں کام کیتا ہے اس نو تسی اگے آنو دیکھو نا اساں لوگاں سارے پیر جتھے بھی جڑا بیٹھا ہے میں آپ بھی وچ ہی ہاں اساں لوگاں اج تک کی کیتا اساں اپنیاں پراپرٹیاں بنائیاں جائیداداں بنائیاں بڑیاں بڑے اساں اپنے محلات بنائے بڑے بڑے کام کیتے پیو دادے دی قبراں نو کیش کرایا ساری سارا عمر ساڈا یہی کام ہے اساں کم دین دی خدمت کیتی یہ لوگ پوچھتے ہیں کوشچن ہے خدا دا واسطہ ہے میں اپنے آپ نو شامل کر کے کہہ رہا کہ سارے میرے برادری دے جڑے لوگ ہون میرے برادری دے لوگاں نو بھی اللہ توفیق دے جڑے گولڈے شریف وچ ہون انہاں نو بھی مزید اللہ توفیق دے جڑیاں میں گلاں کر رہا میرے نال یعنی ختم نبوت دے مسئلے چ نکلن میرا تعاون کرن میریاں لتاں چھکنے دے بجائے میرا تعاون کرن انہاں نو بھی اللہ توفیق دے کہ اگر پیر میر علی شاہ دے گھر جمن اور اس خاندان نے چڑھ تے او تکن کہ ساڈا کتنا بڑا دادا گزریا ہے تے انہاں دا مخالفین کتنے تک پہنچ گئے اور اسی اتھے ہی کھپ کے بیٹھے ہیں وہ جو بچ پیسے پائے وہ کھادا پیتا وہ اپنے صندوقڑی کھولی تقسیم کر چھوڑی یہ پیری ہے 4 لفظ قوالی نے بلوا چھوڑے یہ پیری نہیں اور جتنے سلسلے جتنی درگاہاں انہاں تقریراں ہو گیاں اے پیری نہیں پیری ہوئے کہ جڑے صاحب مزارن انہاں اللہ اور رسول دے جڑی اقامت دین اور عقائد دی درستگی اے پیر خود بیان کرن پیر نظرانہ خود لیندن تے مسئلہ خود نہیں بیان کر دے مولویاں نو کو کھلار دیندن مولویاں نو چاہیے آکھن پیر صاحب تسی آپ بولو نظرانہ آپ کنے ہو تے مسئلے واسطے اساں کھلار چھوڑنے ہو یا تو پیسے بھی اساں دیو نا اینا کرو مولویاں میں کچھ احتیاط کرنی چاہیے اے پیر دینے کچھ نہیں کسیاں مولوی صاحبان بھی احتیاط کرن خیال کرن تے اپنا اپنا کام کرو تسی اپنا تساں نے دینی مدارس چلا رہے ہو تے انہاں نو آکھو تسی قبلہ آپ بولو آپ پڑھو پڑھیا کہ تساں کیوں نہیں پڑھیا نے تے بولو دسو لوگاں دی عقیدے ٹھیک کرو کہ مائی جی اسی نہ نے حاجت روا اسی حاجتاں پوریاں نہ کر سکنے نے اسی تواڈے اور محتاج ہاں اسی یہ ہاتھ چاہنے نے مالک دے اگے ہیں تے عورتاں جڑیاں سادہ مزاج ہن جڑیاں برطانیہ چ بھریاں ہی ہن تے بیچاریاں کسی تویز پیچھے پئیاں ہی ہن اے چانبا پاؤ جی اے جناب اے کرو جڑے تماشے میں تکنا یا اللہ میں تو کرنا ہاتھ لانا یا اللہ اے مخلوق کس طرح اساں تو ہدایت عطا فرما اپنے نبی مکرم نی تعلیمات جڑیاں حدیثاں چ اساں پڑھیاں او میں تا رونا میں تا پٹنا میں تا آہنا ماں چینل میں نے سامنے رہوے میں کوئی موقع ہوئے تے میں لوگاں دساں جڑے میڈے 2-4 گلاں جڑیاں کھلیاں دساں لوگاں اے بند ہو کے تے ایویں چگل کے گلاں نہ کراں کھلیاں گلاں کراں تساں تک پیغام سچ پہنچے تسی لوگ سچا قبول کرو اے سارے ایویں مرنے نے گلاں کوئی مشکل نے ویلے کوئی کام آنے والا نہیں نے اپنی جان تے بنسی نے تے اس ویلے تسی اسی مالکاں پکار سو تے اوہی تساں نے کام آسی نے کوئی نیڑے نہیں لگنا نے اے میں لکھ کے دینا تساں میں ایک پیر ہاں اور چنگا بھلا پیر ہاں میں یہ جی گل نہیں نے جے ایویں میں پیر ہاں اتنا کچھ ایدے وڈے دادے نہ پوترا میں تے ایویں ان پڑھ تے چبل قسم نہ پوترا نہ پڑھیا لکھیا آدمی ہے 2-4 لفظ پڑھیا میں اتنا سمجھ سوچ کے تساں گزارش کرنا کہ اللہ دا بوا نہ چھوڑیو رسول اللہ دی تعلیمات نہ چھوڑیو اصل چیز ہو نے اصل ہے نے تے باقی اے ساریاں ڈگیاں نے سارے وجانے پے نے اپنیاں تے کوئی کہ پہ آنا نے کوئی کہ بات دیاں نمیاں بولیاں بولنے پہ نمے سلسلے پہ نکلنے نمے ادارے پہ نکلنے اہل سنت والجماعت دا پرانا جڑا 1400 سال تو مسلک چلا آ رہا ہے اگرچہ ہون نمیاں چیزاں اسے چوئی لوگاں پا چھوڑیاں کہ جناب فلانا جڑا کام نہ کرسی وہ بھی سنی نہیں جڑا فلانا کام نہ کرسی وہ بھی سنی نہیں اسی سنیاں اللہ دے فضل نال اولیاء اللہ نو مننے والے ہاں لیکن اولیاء اللہ نو اللہ دا بندہ مننے والے ہاں
اللہ دے رسولاں نو اللہ دا رسول مننے والے عبدہ و رسولو مننے والے ہیں اتنا نہ چاہو کہ اللہ بھی ناراض ہوئے تے رسول بھی ناراض ہوئے تے اتنی بےزتی بھی نہ کرو کہ اللہ تساں قیامت والے دن کھلن بھی نہ دے کہ میں جنہ عزت دیتی انہاں تساں بے عزت کر چھوڑیا اج تسی کیڑے عزت نے قابل ہو. یہ جڑا بیلنس ہے یہ ضرور قائم رکھنا چاہیے.